ساری رات پیالہ لے کے ماں دے سرانے کھلوتے رہے سویرے ماں فجر ویلے اٹھی بے کے کہن لگی با یزید ستا نہیں عرض کی دی اماں ستا نہیں کدھر ماں دا بے ادب نہ ہو جاواں اماں نے پانی نہیں پیتا ہاتھ چکی عرض کی دی اللہ 30 سال تینوں راضی کردہ رہا ہے اج ماں بھی راضی ہو گئی ہے میں دعا کرنی ہے میرے با یزید نو بلیاں دا امام بنا دے فرما دے رب کعبہ دی قسم ہے اج ماں نے منہ تے ہاتھ نہیں پھیرے اللہ میں نو بلیاں دا امام بنا دیتا قدم پھڑ کے کہن لگی اماں معافی دے دے جیڑی بلائے تی جنگلاں جو ڈھونڈ دا رہے ہیں میں نو کی پتا سی ماں دے قدمہ تھلے پئی ہوئی ماں دی قدر تے باپ دی قدر میرے تے توڑے سیال کوڑ دی تاریخ نے کہ بہت بڑے خطیب گزرے نے انہاں دا نام سی حضرت علامہ مولانا محمد یوسف سیال کوٹی رحمت اللہ علیہ بہت بڑے خطیب سن تاریخ دے اندر آپ اپنی تقاریر چے فرمان دے سن کہ جدو میں جلسہ تے تقریر کرے جانا نا تے ہزاراں لوگ سنن واسطے آندے نے تے لوگ اشتہارات تے میرا نام لکھ دیں میرے نام دے نال القابات لکھ دیں خطیب پاکستان مقرر شعلہ بیان عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف سیال کوٹی نقش بندی دامت برکاتم القدسیہ ایڈا بڑا میرا نام لکھ دیں پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہندی مگر جدو ادھی رات ویلے میں جلسہ مکا کے گھر جاوانا تے میری جوان پتر سوتے ہوندے تے میری وڈیری جی ماں جاگ دی ہوندی اڈے بالیو میں نو 23 سال گزر گئے خطابت کر دے انہاں 23 سالاں دے اندر میں سڑکاں تے زندگی گزاری الحمدللہ میں زندگی چ بڑے بڑے منظر رات نو دیکھے نے سڑکاں تے میں بہت عرصے دی گالے میں ایک پروگرام تو واپس آیا رات دیکھو 2:30 بجے سردی بڑی سی شدید دھند بڑی میں اپنے گاؤں دی گلی چو گزر رہا تھے میرے نا ایک کلاس فیلو سی منظور لڑکا سی تے او دی ماں نا گلی وچ رات نو دروازے چ بیٹھی گلی وچ سردی بڑی سی تے مائی صاحب گلی چ بیٹھی میں رک گیا میں کہا ماں جی چاچی جی ایک گلی چ کیوں بیٹھے ہو او میرے محلے دی بڑی سادی جی مائی تے میں نے کہنے لگے حافظ جی او منظور اجے کام تو نہیں آیا منظور کام تو نہیں آیا تے مانو نا گرم بستر چ نیند نہیں پئی ہوندی سردی بڑی پر ماں دروازے چ رات دے 2:30 بجے بیٹھی کیونکہ وہ تب منظور نہیں ہے جی جڑیاں ماما نو جھڑکا مار لیندے نا میں ممبر رسول تے بیٹھا میں سردیاں دی یخ بستہ راتاں وچ چٹیاں داڑیاں والے بابے سڑکاں تے کھلوتے ویکھے کھلار کے پوچھا کہ بابا جی تھے کیوں کھلوتے ہو کہندے نے حافظ جی مڈے نے اوور ٹائم لانا سی اجے آیا نہیں تو میں رات 2:30 بجے آ کے کلا سڑک تے کھلوتا ہو رہے کدوں آ جاوے کتھے گلیاں چ کلا آوے منو لینا ہے تو گھر لیٹ آوے تیری ماں نو نیند نہ آوے تیرے باپ نو تیرے باج بستر وچ سکون نہ آوے او سڑکاں تے گلیاں چ بیٹھ کے تیریاں راواں اونڈی کر تو جب انہاں نو اکھیاں کڈ کے ویکھنا تے دس انہاں نو ہارٹ اٹیک نہ ہوے تے ہور کی ہوے مولانا یوسف سیال کوٹی فرماتے نے ادھی رات ویلے گھر جاواں پتر سوتے ہوندے تے ماں جاگ دی ہوندی تے میں اج دروازے تے ہاتھ ہی رکھنا تے اندروں میری ماں دی آواز آندی ہے تے جوس پایا آ گیا نہیں سمجھے باہر لوگ حضرت صاحب کہندے نے حضور کہندے نے پیر صاحب کہندے نے علامہ صاحب کہندے نے ہاتھ چومدے نے پر وہ گھر چ جڑی ماں ان پڑھتے پینڈو تے سادی جی ماں نا انہوں تلفظ نہ یوسف کہنا نہیں ہوندا انہوں یوسفہ کہنا بھی نہیں ہوندا پر خبریں کیڑے پیار نہ لدی رات ویلے کہندی ہے وے جوس با اے آگے ہیں فرما دے سن ادھی رات ویلے خبریں کیڑے پیار نہ جوس با کہندی ہے کلیجے ٹھنڈی پا دے دی جا زمانہ پھر کے بیخ لیتے نے چیمہ چٹھا راجپوت رانا صاحب جٹ صاحب پٹ صاحب ملک صاحب چودری صاحب کہنے والے زمانے چا لکھاں بھی ہو مڑ گئے پر جڑا تینوں پیار نہ پپو تے مٹھو کہہ کے ماں بلان دیئے کو ماں ٹھر گئی پھر ترسیا کریں گا کوئی اونج بلاوے جی میں امی بلان دی کوئی تے اونج بلاوے جی میں ماں بلان دی پر ماں ورگا کوئی ہووے تے ماں جا بلاوے ابو ورگا کوئی ہووے تے ابو ورگا پیار کرے نا میری ملت نوجوانوں انہاں دیاں بولیاں دی قدر کرے آجے عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینا باپ مرے آئے سر ننگا ہوئے پیر میں
کرن کنڈ خالی تے ماں باج محمد بخشال کون کرے رکھوالی اے ماں باج محمد بخشال کون کرے رکھوالی کولیں دے والی نے فرمایا مینوں امی دی یاد پیوں دی فرمایا صاحب آج میں محمد جی کر دائی میں مسلح دے با کے عشاء دی نماز پڑھ دائیں ہوں میرے حجرے سے میری ماں آمینہ بیٹھی ہوئے اچانک میری امی دی آواز آوے میرے پتر محمد میری گل سن جاؤ فرمایا میں محمد جی کر دائیں میری ماں دی آواز آوے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے میری ماں زندہ ہو میں آواز دے میں رب دی نماز چھوڑ کے ماں دی گل سن کے آؤں آج امتی دی ماں بلاوے وہ بولدہ ہی نہیں میں تو ہاڑی گل نہیں کرتا میں انہاں دی گل کرنا جنہاں دی ماں آ کے کہہ دیا آسی صاحب کو تویز لکھ دیو کو وظیفہ دسو میرا پتر میں نے بلاندہ نہیں میں انہاں دی بدبختان دی گل کر رہا جڑے ماں نے بلاندہ ہی نہیں میری ملت دے نوجوانوں جدھر نبی دا کلمہ پڑھے اسے نبی فرمایا تیری ماں بلاوے تو تے بولے نا پر کدے محمد دی ماں بلاوے نا فرمایا میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آؤں ماں دی قدر کو میرے نبی تو پوچھے میں نہ چیز دے مطالعے دے مطابق نبوت اور صحابیت تو بعد جنہوں جیڑا مرتبہ ملے ہو ماں دی دعا نہ ملے یاد رکھو میں کہنا چاہنا کہ ماں دعا کرے تو پتر نبی نہیں بن سکتا ماں دعا کرے پتر صحابی نہیں بن سکتا اس تو بعد جتنے مرتبے تے مقام ہیں انہاں بچے جب تک ماں دی دعا شامل نہ ہوئے انسان نو مرتبہ مل سکتا ہی نہیں نبوت اور صحابیت تو بعد جڑا سب تو بلند مرتبہ او تابعین دا تے تابعین دا جڑا سردار او دا نام حضرت خواجہ اویس کرنی رضی اللہ تعالیٰ جنہاں نو سید التابعین کیا جاتا ہے امام العاشقین کیا جاتا ہے اتنا مطلبات مقام ہے پر پوچھا گیا یا رسول اللہ خواجہ ویسے کرنی نے مقام کی میں ملیا فرمایا ماں دی خدمت دی وجہ تو کسے ولی دا بھی تذکرہ چھڑ کے دیکھو اے ہر محفل تے نعرہ لگ دے اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید آقا فرید یا فرید جا بابا فرید گل پاک پتن شریف تے پوچھو جا کے بابا جی ولی تے زمانے چینے نے پر نعرے تو ہاڑے کیوں لگ دینے آج بھی بابے فرید دی قبر چو آواز آبے گی پلاوے میری ماں دا بھلاوے میری آج باہمیں سبحان اللہ نام بھی بولو تقریر میں تو پوری سنا کے جانی ہے اپنے دل دی تختی تے آج نواں سبق لکھ کے لیا جو پرانے سبق دھو دیو تے آج نواں لکھ کے لیا جو نوجوانوں حضرت بابا فرید دی قبر جو آواز آبے گی پلاوے ماں دا بچپن سی نا تے ماں نے آکھیا فریدہ تو نماز نہیں پڑھدا نماز پڑھیا کر کیونکہ جو فرض نہیں سی نا ہوئی تے ماں دا ارادہ انہوں میں نماز سے کھاما اذان دی آواز آئی تے آکھیا امی نماز پڑھیے تے کی ملدا ہے ماں نو پتہ سی شکر پسند ہے امی فرمایا پتر نماز پڑھیے تے رب شکر دیندا ہے شکر بابے نو اینی پسند ہے آج بھی کو پاک پتن بابے دی زیارت لے جاوے تے بابا آج بھی شکر ہی کھلا کے بھیج دا شکر دا لنگر لا کے آوے گا اذان دی آواز آئی تھی آکھیں امی نماز پڑھیے امی نے فرمایا تو وضو کرتے میں مسلح بچھاما ماں نے مسلح بچھایا تے شکر دی پوڑی بنا کے مسلح دے نیچے رکھ دیتے سلام پھیر کے آکھیں امی شکر تے نہیں ملی امی نے فرمایا پتر جو نماز پڑھیے تے شکر مسلح دے نیچے رکھ دیتے ہیں مسلح اٹھایا شکر ملی کھادی لطف آیا اگلی اذان دی آواز آئی تے آکھیں امی نماز پڑھیے امی فرمایا بیٹا تو وضو کر میں مسلح بچھاواں اے وضو کر رہے تے ماں نے مسلح دے نیچے نا شکر دی پوڑی بنا کے رکھ دیتی پھر کھادی لطف آیا اس ماں دی عظمت واری واری جاماؤں جنہیں شکر دیاں پوڑیاں کھلا کھلا کے فرید نمازی بنا لیا
جب پکے نمازی بن گئے تے ماں بڑی خوش. ایک دن باہروں آئے نا کھیل کے تے آپ ہی مصلی بچھا کے نماز نیت کرن لگے. امی ویکھ کے فرما لگی وے فرید پتر وضو تے کر لے. عرض کیتی امی وضو باہروں کر کے آیا ہاں, وضو کر کے آیا. ادھر فرید نے مصلی بچھایا تو ادھر کمرے چ ماں نے بھی بچھا لیا. سجدے چ رو کے امی کہن لگی یا اللہ جو ماں دی عزت رہ جائے, ماں دی لاج رہ جی, اج شکر نہ ملی میرے فرید دا دل ٹوٹ جائے گا. عرض کیتی ربا اج ماں دے پردے رکھنے نہیں. عرض کیتی یا اللہ میرا فرید کدھر بے نمازی نہ ہو جائے. عرض کیتی یا اللہ اج ماں دی لاج رکھنی اے درمان درد نہ رو کے سجدے چ دعا کیتی. ادھر فرید نے مصلی چکیا, آکھیا اماں جی آکی ہے. اماں دوڑ کے آئی, ویکھیا مصلی دے نیچے شکر دا دریا پیا چل دائے. عرض کیتی امی جی آکی ہے. ماں متھا جم کے کہن لگی فریدہ اگے میں رکھ دی رہی ہاں اجیوں نہ رکھی. زندہ زندہ پتہ چلے پامے بابا فرید ہی ہوئے. پیچھے دعاواں نہیں بولے سارے, پیچھے دعاواں ماں دیا. او غوث پاک نال وڈا پیر تے نہیں نہ کوئی, پیران دا بھی پیر نہیں بولے سبحان اللہ. واہ میری 11ویں کھانا لی قوم. ہر پیر دا عرص سال بعد ہوندہ ہے. غوث پاک دی 11ویں ہر جمعرات ہوندی ہے. پیران دا عرص تے مرید منا دینے, غوث دی 11ویں پیر بھی منا دینے. کیونکہ پیران دا فیض مریدہ نو ملدا, پر غوث دا فیض پیران نو بھی ملدا تے مریدہ نو بھی ملدا. ایڈا بڑا بابا ہے. 40 سال جنہیں عشاء دے وضو نال فجر دی نماز پڑھی. 25 سال تک 15 سال تک جنہ ایک پیر تے کھلو کے ہر رات پورا قرآن پڑھیا. ایک پاؤں تے کھلو کے 15 سال ہر رات ایک قرآن مجید پڑھیا. پر جدو پوچھیا نا یہ مقام کتھوں لیا جے, تے بابے نے 40 سال دیاں راتاں دے جگراتے دا ذکر نہیں کیتا. 15 سال ہر رات ایک پاؤں تے کھلو کے قرآن پڑھن دا تذکرہ نہیں کیتا. جدو پوچھا غوث پاک تسی غوث پاک کیویں بنے, فرمایا امی نے آکھیا سی جھوٹ نہ بولی, میں نہیں بولیا, رب نے منو غوث پاک بنا دیتا. پتہ لگیا پاویں غوث اعظم یوے پیچھے دعاواں. اچھا جنوں ہے نے دعاواں ماں دیاں تے بولے پیچھے دعاواں, پیچھے دعاواں ماں دیاں. ماں دی دعا ایڈی کامل دعا. بخارا شہر نوجوان بچی دی شادی ہوئی تے ہر عورت دی طرح نے بھی دعا کی تھی میں نے پتر دے, رب حب لی من الصالحین. میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے سکھ پتران دی, بھائی سکھ پتران دی ڈاڈی ہوں دی. نبیاں بھی منگے آؤ کر کر عذر بہان. اے میوہ نبیاں بھی منگے آ کر کر عذر بہانے. اس نوجوان بچی نے بھی دعا کی تھی, اللہ کہتے منو بھی پتر دے میں نا. تے ایڈی کملی والے دی دیوانی سی کہنے لگی پتر دے میں گی تو دا نام ہی محمد ہی رکھا گی. جدے گھر اولاد نہ ہوئے اس سخنا سکھ لوے کہ میں پتر آوے گا تے نام محمد رکھاں گا. تے 7 جمعرات لگاتار اپنے گھر دے افراد بیٹھ کے نبی پاک دا میلاد مناوے, اللہ ضرور پتر عطا کر دے گا. انہیں عرض کی تھی اللہ تیرے نبی دے دین دا عالم بناواں گی. اللہ سونا جا لال عطا کر دیتا. ماں بچے نو پار رہی, بڑے چاواں نال پال رہی, مگر اس دن ماں دا کلیجہ پھٹ چلیا. جس دن پتر ٹرن پھرن دے قابل ہویا تے ماں نے دیکھا ٹھوکراں کھا کھا کے ڈگ دے. ماں نے غور کیتا اتنا ڈگ دے کیوں میں, غور کیتا تے پتہ لگیا پتر دیاں اکھیاں تے ہیں
پر نور کوئی نہیں. پتر پیدائشی نبی نہ پیدا ہویا. مسلح بچھا کے سجدے جے کہن لگی میں میدانی سی مگیا میں تے مگیا سی پتر دے میں کہا عالم بناواں گی حافظ قرآن بناواں گی ایدی آنکھیں جو نوری کوئی نہیں ساری زندگی ٹھکراں کھا کے ڈگے گا مارو کے کہن لگی ربا تینوں تیرے محمد نور دا واسطہ ہی میرے محمد آنکھاں دا نور دے دے روندیا روندیا ماں دی سجدے چی آنکھ لگ گئی. ایک بابا خواب چے آیا فرمایا بیٹی رونا اٹھ اللہ نے تیرے پتر دی آنکھاں دا نور دے دیتا ہی. اماں نے اٹھ کے بیکھیا پتر دی آنکھاں دا نور واپس آ گیا. اے اوہی پتر ہے جنہوں نبی دی 6 لاکھ حدیث زبانی یاد ہے آج جنہوں دنیا امام بخاری کہندی دنیا امام بخاری کہندی پتہ لگیا پاویں بلیاں دا امام ہوئے تے پاویں محدثین دا امام ہوئے پیچھے دعاواں ماں دی تے جے اگلیاں تے پچھلیاں نو مرتبے تے مقام ماں دی دعا نال ملنے تے تینوں تے مینوں مقام کیویں ماں دی دعا بغیر مل سکدے اتھے تے مقام جنوں ملے ماں دی دعا نال ملے. میری ملت دے نوجوانوں میں کڑے کڑے ولی دا تذکرہ چھیڑا اے میں فریض تے چھیڑ دیتی تے الحمدللہ رات گزر جانی میرے کریم دے جوڑیں دے صدقہ. نبی پاک حدیث پاک چاہتا ہے جدو معراج تو واپس آئے نا حضور نے فرمایا میں جنت دے دروازے چو گزریا تے میں نے جنت چو قرآن پڑھن دی آواز پہ آوے. صحابہ نے حیران ہو کے عرض کی تھی یا رسول اللہ جنت چے تے قرآن کوئی نہیں. کیوں بھائی جنت چے عبادت ہے نہیں نا جنت عبادت دا اجر ہے. نماز پڑھو جنت ملے گی قرآن پڑھو جنت ملے گا روزہ رکھو جنت ملے گی حج کرو جنت زکاة دیو جنت ملے گی پر نماز روزہ حج زکاة عمل صالح جنت چو کوئی نہیں کیونکہ عملان دی جزا جنت ہے. پر حضور نے فرمایا میں جنت چو قرآن پڑھ دی آواز ہے فرمایا میں اندر چھاتی مار کے بکھیا کہ او میرا غلام حارثہ بن نعمان ایک جنت چو قرآن پہ پڑھ دا سی. حضور نے عرض کی تھی کہ یا رسول اللہ انہوں مقام کی میں ملے نماز ساڑھے نال پڑھ دا ہے روزے ساڑھے نال رکھ دا ہے حج ساڑھے نال کیتا تو زکاة ساڑھے نال ہی دین دا ہے تے انہوں ہی مکتبے وعدو کی میں مل گئے. میرے نبی نے فرمایا سارے عمل تو ہاڑے نال ہی کردہ پر ماں دی خدمت زیادہ سے کردہ ہے ماں دی خدمت زیادہ کردہ ہے. صحابی رسول ہے پر مقام ماں دی دعا ماں دی خدمت. خواجہ خواجگاں امام الاولیاء تاجدار ولایت سلطان العارفین حضرت خواجہ بایزید بستامی رحمت اللہ علیہ سلطان العارفین عارفان دا سلطان. ایک دن آپ بیٹھے تھے آپ نے اکھا اچانک خون جاری ہو گیا. مریدین نے عرض کی تھی حضور ایک ہی جدو کفیت درست ہوئی تے پوچھا حضور کی فرمایا میں روحانیت دی پرواز کردہ خدا دے عرش تے پہنچیا تے میں عرش نو جا کے پوچھا کہ میں سنیا میرا رب عرش تے وسد ہے تے میرا رب تے وکھا تے عرش نے پوچھا تو کون ہے میں کہا میرا نام بایزید بستامی ہے تے عرش نے آکھا پھر واپس چلا جا تینوں رب نے ایک واری آکھا میں عرش تے وسنا منو رب روز 70 واری کہتا میں بایزید دے دل وچ وسنا ہوں. او بایزید بستامی کاری صاحب کو مسجد چو قرآن پڑھن گئے نا ماں چھوڑ کے آئی کہ جاؤ بچہ قرآن پڑھو کیڑیاں چنگیاں ماما ہوندیاں سن ہے نا بچے نے مسجد چ بھیج دیا کسی ولی کو کسی عالم کو بھیجنا قرآن پڑھو. کیوں پتہ سی نا جدو دنیا تو ٹر گئے تے قبراں تے قرآن انہوں ہی پڑھنا جنہاں اولاداں نو پڑھا ہے انہاں دیاں قبراں تے قرآن پڑھے جاندے نے جڑے اولاداں نو قرآن پڑھا کے جاندے نے. بچہ ٹویشن پڑھ کے آوے بچہ سکول تو آوے کالج تو آوے قرآن پاک مدرسے پڑھ کے آوے ماما دی عادت ہوندی ہے ماما پوچھ دیا میرا پتر کی پڑھ کے آیا. بایزید بھی پڑھ کے روز آنا تے ماں نے پوچھنا کی پڑھیا سبق سنانا. ایک دن بڑے پریشان آئے امی نے گودی چ بٹھایا تے پوچھا بیٹا کیوں پریشان عرض کی تھی امی جی اللہ نے قرآن دے وچ ایک آیت اتاری ہے او پڑھ کے آیا اس آیت نے پریشان کیتا. امی فرمان لگیاں تینوں چھوٹے جنوں کیڑی آیت نے پریشان کر دیتا. آکھیا امی جی اللہ فرماندا انشکر لی ولی والدیک میرا بھی شکر ادا کر تے ماں پیاں دا بھی شکر ادا کر. تے امی کہندی تو کیوں پریشان ہے عرض کیتی امی جی میں چھوٹا جا بچہ میرے کو 2 کام تے نہیں نہ ہونے
پتہ لگیا صرف پڑھ دے نہیں سن نال نال عمل بھی کر دے سن آکھیا میں دو کم نہیں ہونا یا اپنا کرا لو یا رب دا کرا لو اچھا کنی کو سیانی ماں ہوئے گی جڑی با یزید وسطامی دی ماں ہوئے گی امی سینے لگا کے آکھیا تو نہ رومی تے پریشان نہ ہو جا میں تینوں اپنا حق معاف کیتا نہ میرا پتر تو جا رب راضی کر تو رب راضی کر میں راضی ہوں ماں نو خیال آیا میں بھی تے ویکھاں بلا ماما دے بغیر رب من کیویں جادا ہے خواجہ صاحب فرماتے ہیں میں جنگل چلا گیا میں 30 سال جنگل چ عبادت کی تھی بڑے بڑے اولیاء نو ملیا بڑے اولیاء دی خدمت کی تھی 30 سال بعد سردیاں دی شام دا ویلا تے مینوں خیال آیا میں دیکھاں بلا میں ولایت دی کیڑی منزل تے پہنچیاں فرماتے ہیں میں اندر دل چ جھاتی ماری تے دل خالی جڑے رب نو لبن ٹریاں لبا ہی نہیں خیال آیا با یزید 30 سال چ رب نہیں ملیا تے کدھر ماں نہ جاندی رہے چلو ہن ماں راضی کریے توڑے گھر والا آ کے دروازہ کھڑکاما لگے تے دروازہ نہیں کھڑکایا ویکھیا تے اندر سنیا ماں دی رون دی آواز پئی آوے نوجوان با یزید بستامی نے کنڈا نہیں کھڑکایا کان لا کے سنیا ماں سجدے چ بھی روندی تے ماں سجدے چ کہہ رہی اللہ 3 سال گزرے میرا با یزید بچھڑ گیا امی سجدے جرد کر دیئے یا اللہ یہ کدے میں دی ماں دے قریب دی میں دا خیال رکھنا سی اما کہن لگی یا اللہ میرے پردیسی پتر دا خیال رکھی میرے مسافر بچے دیاں خیران کرنی آنی امی کہہ رہی یا اللہ میرے با یزید نو ٹھوکر نہ لگے میرے با یزید نو کنڈا بھی نہ چھپ جائے اما کہہ رہی اللہ انہوں تتی وہاں نہ لگے اما کہنے لگی یا اللہ میرے با یزیدیاں خیران کرنی آنی یا اللہ میرے پتر نو ٹھیڈا نہ لگ جائے میں کولیوں دی دایا پہ خیال کر لینا سی یا اللہ تُویوں میرے پتر دا خیال رکھنا ہی با یزیدیاں چیخاں نکل گئیاں 30 سال میں ملن نہیں آیا اما سجدے جدو آواں پھی کر دی آپ نے کنڈا کھڑکایا اما کہن لگی کون ہے چیخ مار کے کہن لگے اما دروازہ کھول تیرا پردیسی آیا کھول تیرا پردیسی آیا ماں دوڑ کے دروازہ کھولیا 30 سال دے بچھڑے ماں تے پتر نے ریجاں لا کے پیار کیتے جدو رات لیٹن دا ویلا آیا تے ماں کہہ لگی میں تہجد پڑھنی ہے میں تھوڑا سونا لما آپ سو گئی ہیں تے با یزید فرماندنے میں بستر بچھاواں لگا نا تے سوتے ہیں ماں دی آواز آئی پہ با یزید پانی تے پلا پانی تے پلا فرماندنے میں دھوڑ کے گیا کہ بیکھیا گھڑے وچ پانی ہے کہ نہیں کہ نالے روکے عرض کی تھی 30 سال تیریاں ماندنے آج ماں دی منن دی واری آئی سردی بڑی شدید فرماندنے بیکھیا تے گھڑے چ پانی کوئی نہیں فرماندنے میں پانی ڈھونڈا نکلیا تے سردی دی رات دور کسے کنویں تو جا کے پانی لگے آیا فرماندنے اتنی سردی کے پانی میرے ہتھاں تے جم گیا تے برف بن گئی فرماندنے برف میرے ہتھاں تے وہ پیالہ بھی میرے ہتھاں نہ چمٹ گیا گھر آئے تے ماں سو گئی ساری رات پیالہ لے کے ماں دے سرانے کھلوتے رہے سویرے ماں فجر ویلے اٹھی بے کے کہن لگی با یزید ستا نہیں عرض کی تھی اماں ستا نہیں کدھر ماں دبی ادب نہ ہو جاواں اماں نے پانی نہیں پیتا ہاتھ چکی عرض کی تھی اللہ 30 سال تینوں راضی کردہ رہا ہے اج ماں بھی راضی ہو گئی ہے میں دعا کرنی ہے میرے با یزید نو ولیاں دا امام بنا دے فرما دے رب کعبہ دی قسم ہے اج ماں نے منہ تے ہاتھ نہیں پھیرے اللہ مینوں ولیاں دا امام بنا دیتا قدم پھڑ کے کہن لگی اماں معافی دے دے جیڑی بلائے تے جنگلاں چ ڈھونڈدا رہیا مینوں کی پتہ سی ماں دے قدماں تھلے پئی ہوئی جڑی میں جنگلاں چ ڈھونڈدا رہا پوچھو با یزید دے کولوں کیویں ماں چولی پھر دیندی 2 گھڑیاں دی خدمت ماں دی غوث کتب کر دیندی پتہ لگیا ولی پاویں پچھلیاں امتاں دا ہوئے تے ولی پاویں اس امت دا ہوئے پیچھے دعاواں ماں دیاں پیچھے دعاواں ماں دیاں اے جڑے درباراں تے جا کے سلام کر دے انہاں نے سارے ولیاں دے پیچھے دعا ماں تے باپ دی سی میری ملت نوجوانوں تسی اگر دنیا دا مرتبہ تے کو مقام لینا چاہتے ہو تے ایک کی کلی آئی صبح گھروں نکلن لگیا ابو دے ہاتھ
تے امی دے پیر چم کے نکل، چاہ زمانے چ تیری کنڈ کوئی نہ لگا سکے گا۔ جنت ماں دے قدمہ تھلے، پر کدے غور کیتا جے جڑی مائی دے قدمہ تھلے ساڑی جنت او مائی ساری زندگی کپڑے ساڑے ابو دے دھون دیئے، روٹی ابو دی پکان دیئے، استری ساڑے کپڑے ابو دے کرے تے ابو دی جتی نو پالش کر کے تے ساڑی امی فخر کر دیئے۔ میں نو سچی دس جدے قدمہ تھلے جنت او مائی جدیاں نوکریاں کر دیو بابے دی کنی کو شان ہوئے گی، او جدیاں امی بھی نوکریاں کرے او ابو دی کنی کو شان ہے۔ میرے آقا نے فرمایا جڑا صبح اٹھ کے ابو دا چہرہ بیخ کے مسکرا دے وے، اللہ کریم دے نام عمال چ ایک قبول حاجت 2 عمریں دا ثواب لکھ دے۔ صرف اتنا کرنا کہ ابو دا چہرہ بیخ کے متھے تے تیوڑی نہیں پانی، ابو نو بیخ کے خوش ہو کے مسکرا دے وے، بس اتنا مسکرا دے وے۔ کسی عرض کیتی یا رسول اللہ جڑا روز ابو نو 2 واری ویکھے، میرے آقا فرمانو 2 حجاں دا ثواب۔ کسی عرض کیتی جڑا 3 واری ویکھے، فرما 3 حجاں دا ثواب۔ کسی آکھے 4 واری، فرما 4 حجاں دا ثواب۔ فرما کیڑی گنتی جو پہ گئے ہو، میرے رب دے گھر کوئی گھاٹا ہے؟ فرما روز ابو نو 100 واری ویکھیا کر، رب 100 حج دے ثواب۔ تیرا کعبہ قبلہ حج تیرے ویڑے دے اندر، امی دا چہرہ ویکھ کے مسکرا، ابو دا چہرہ ویکھ کے مسکرا دے، بس پھر ویکھ تیری موجہ لگ جا ون دیا نہ دے ہاتھ تے قدمہ دا بوسا لے کے نکل جا، زمانے چ کدے تیری کنڈ نہ کوئی لگا سکے گا۔ لو آخر تے حضرت فرما رہے نے کہ سیدہ زہرا پاک دی وصیت 4 سنا دیو تے وصال پاک سنا دیو، تو میں اجازت چاہواں اچھا بولو سبحان اللہ بلا سارے۔ جدو نبی پاک نے دنیا تو پردہ فرمایا نا تے صحابہ دا دل دی دنیا اجڑ گئی۔ جڑی اونٹنی تے نبی پاک سواری فرما دے سن او دا نام سی غدبا۔ او اونٹنی 3 دن نبی پاک دی قبر انور کل بیٹھ کے رون دی رہی، حضور نظری نہ آئے تو نے مدینے دے کنویں چ چھلانگ مار کے جان قربان کر دیتی۔ حضور دا گدھا یافور جدا نام سی جدے تے حضور سواری فرما دے سن، 3 دن مدینے دی گلیاں چ سرکار نو ڈھونڈدا رہیا۔ نبی پاک نظر نہ آئے دے کلو ہجر دی جدائی برداشت نہ ہوئی، ہجر دی تکلیف تے انہیں مدینہ دی دیواراں نو ٹکرا مار مار کے جانو قربان کر دیتا۔ نوجوانو حضرت بلال حبشی دی حالت ہوگی نبی پاک دے بعد کہ مدینہ دی گلیاں چ روندے پھر دینے تے نکے نکے بچیاں نو سینے لگا کے فرما دینے بچیو کدھر میرا ماہی ویکھیا جے۔ سرکار دا نام سن کے بچے رون لگ پیندنے تے حضرت بلال فرما دینے جے کسی نو سرکار نظری آئے تو منوں بھی وکھایا جے۔ حضرت سیدنا صدیق اکبر دی حالت ہوگی سارے دن مدینے دے باہر کھلو کے رون دن، شامل گھر آتے نے تے گھر والے پوچھ دے دن کتھے گزارے تو لوگ کے فرما دے مدینے دے باہر جا کے رستے ویکھدا رہیا ہو رہے کسے راہ جو میرا ماہی واپس آ جاوے۔ جڑے صحابہ بیٹھے سن اٹھ نہ سکے تے جڑے کھڑے سن بیٹھ نہ سکے۔ کئی صحابہ نبی پاک دے وصال دی خبر سن کے فوت ہو گئے۔ سچی دسو جے نبی پاک دے بعد جانوراں تے غلاماں دا آ حال ہویا، نبی دی بیٹی سیدہ زہرا پاک دا کی حال ہویا ہوگا۔ حضرت سیدہ فاطمہ الزہرا نبی پاک تو بعد 6 مہینے زندہ رہی، اور 6 مہینے آپ نے کسے چپ کیتا نہیں ویکھیا۔ اور یاد رکھو سیدہ زہرا پاک کو وڈیری ہو کے نہیں گئیاں، آپ نے جدو دنیا تو وصال کیتا اس دن آپ دی عمر تقریباً عمر مبارک 26 یا 25 سال سی۔ این جوانی چا سیدہ زہرا پاک نے پردہ فرمایا، اور آپ دے دنیا تو جاون دی اور کوئی وجہ نہیں، ایک ہی وجہ کہ حضور دا وچھوڑا ہی برداشت نہیں ہویا۔ ادھی رات ویلے نبی پاک دی قبر انور دے آکے تے جپھا مار کے تے روح کے عرض کر دیا نے بابا یہ تو ہاڑے بعد میری زندگی لمبی ہو گئی تے میں کھیویں جیواں کی۔ اور تھا آکے کہہ دیا سیدہ یا صبح رویا کرو یا رات رو لیا کرو، ساڑے کلیجے پھٹ جانے نہ تو رو کے فرما دیا لوگوں جڑا غم منو لگ گیا وہ غم کدے دن نو لگ جائے تے دن بھی رات بن جاوے۔ نوجوانوں سیدہ دن بھی رونا تے رات بھی رونا۔ عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینے ٹر گئے نے دلدار دلا دے آئے پتنوں چکے
मुहारा उजड़ी बस्ती नजरी आवे कंड दिती जद यारा 6 महीने गुजरे रमजान शरीफ दा महीना आया 3 रमजान दा दिहाड़ा मौला दी फरमाद ने मैं घर आया देखा सैयदा पाक अज वेड़े दी सफाई पईयां आप कर दियां ने अज 6 महीने बाद बच्चों को घुसले आप करा रही ने खाना बना के बच्चों को खिला रही मौला अली फरमान लगे ज़ारा अज मैं बड़ा राज़ी हूं अज तुम्हारी तबीयत संभल गई है अर्ज कर दिया मौला अली जरा कमरे च मेरी गल सुने आज अर्ज कर दिया ने मौला अली जरा पुत्रा नु नाने दे रोजे ते भेजे आज 2 जरूरी गल्लां करनियां ने मौला अली ने फरमाया पुत्रो जाओ नाने दे रोजे ले मौली दुआ करके आओ हसनैन रोंदे बाहर चले गई सैयदा दी तबीयत नसादे हो गई मौला अली की गोदी च सरे अकदस रखे हाथ जोड़ के कह लगिया मौला अली अजी अद्धी रात वेले मेरी रोंदियां रोंदियां अख लग गई मेरे बाबा मेरे ख्वाब दे अंदर आ गए मैं बाबा नु जफा मारे अर्ज की बाबा तियां नाल इंज नहीं खरीदो मैं दिन भी रोनी बाबा रात भी रोनी अम्मी भी टुर गई मेरा वीर भी कोई नहीं बाबा तुसी भी नजरी नहीं आ रहे या मैनू नाल ले जाओ या जरा ले आ जाओ नबी करीम ने सीने दे नाल ले आओ फरमाया जरा चुप कर जाओ ये दिल तेरा नहीं लगदा दिल मेरा भी नहीं लगदा बेटी तैयारी कर ले अज जन्नत च रोजा कठिया इफ्तार करांगे मैं सारे नबियों लैके तेरी रूह का इस्तेकबाल करने आया हाथ जोड़ के फरमान लगिया मौला अली अज मैं अपने अबू को टुर चली अज मेरी आखिरी रात है मौला अली चीखा मार के रोन लग पे फरमाया ज़ारा अजे ते नबी दा भी छोड़ा नहीं भुलिया अपने जान दियां गल्लां ना कर निके निके बच्चे ने रो के कहन लगिया की करा पापा बगैर दिल नहीं लगदा हाथ जोड़ के कहन लगिया वेला थोड़ा रह गया मेरिया 4 वसीयतां पूरियां कर दे आज मौला अली ने रो के फरमाया ज़ारा बोलो नौजवानों पहली वसीयत दा वेला या कलेजा फट जांदा है नबी दी शहजादी ने हाथ जोड़ ले अर्ज कर दिया मौला अली जिंदगी कठिया गुजारी है अली तुहाडे बच्चियां दी मां कदे खिदमत कोताही होई होवे मैनू माफ करया जे कदे आवाज दी होवे मैं इबादत करदियां सुनी ना होए मैनू माफी दे दिया जे रो के फरमान लगियां अली अपने बच्चियां दी मां समझ के माफी ना दिया जे बीवी समझ के माफी ना दिया जे मुहम्मद दी समझ के माफी दे दिया जे मौला अली चीखा मार के रोन लगे पे फरमान लगे ज़ारा इंज दियां गल्लां ना कर मैं बड़ा राज़ी हूं सैयदा ज़ारा ने हाथ जोड़ ले अर्ज कर दिया जनाजा रात नूं लेके जाया जे मैनू किसे नहीं वेखे कोई आखे ना मुहम्मद दी दा जनाजा पिया जांदा है तेरा जनाजा भी कोई ना वेखे तीसरी वसीयत दा वेला आया हाथ जोड़ के फरमान लगिया मौला अली जिन्ना दियां मावां बचपन च ठुर जांदियां ने वो बच्चे नुकरां च बैबे रोंदे ने दियां दीवारां नाल लग के रोंदियां ने मैं टुर चली मेरा हसन रोवे ना हुसैन रोवे ना मेरी ज़ैनब रोवे ना मेरी कुलसूम रोवे ना मैं टुर चली जांदी वार मैं बेड़े दी सफाई कर चली कल तुसा मेरे कफन दफन च लगे जाना मैं बच्चों नूं जांदी वार खाना भी खिला चली करबला दी धूड़ इन्हां दियां जुल्फां च पैनी मैं जांदी वारी गुसल करा के जुल्फां सवार चली फरमादियां अली मेरी औलाद नुकरां च बह के रोवे ना
نوجوانوں مولا علی نے فرمایا زہرا او تیری نہیں میری بھی اولاد ہے چوتھی وصیت دا ویلا آیا نبی دی شہزادی نے ہاتھ جوڑے کہن لگیاں ٹر چلیاں مینوں بھولنا جایا جے اپنی فاطمہ یاد رکھیا جے تیری قبر بھی آندے جاندے ہی رہا جے مولا علی بھی چیخا مار کے رونے لگے پئی فرمایا تو نبی دی شہزادی سے میں فقیر جیا بندہ سا تیریاں خدمتاں نہیں کر سکیا زہرا جدو نبی کل جامے علی دیاں شکایتاں نہ لگویں میرے آقا نو میرا سلام کہہ دویں سیدہ بھی رو رہی ہیں مولا علی بھی رو رہے حسنین رو دے آگے کہن لگی اماں اجے جائینا مولا علی نے سینے لگا کے فرما پترو رو دے کیوں عرض کی تھی بابا نانے دے رو دے کے جا رہے ساؤ دو سونیاں شکلہ نظری آئیاں انہیں آکھا پترو جلدی جاؤ جا کے ماں بیخ لو ماں ٹر چلی جائیں ازاں پوچھیا تسی کون ہو فرمایا اللہ دے نبی ابراہیم تے اسماعیل آئے اسی سارے نبی تواڈی ماں دی رون لینے آئے آئے پترہ نے دوڑ کے ماں دے قدموں جفا مارے آئے سیدہ زہرا دی روح پرواد کر گئی ماما والے ماما دے کلے اسے فریاد لے جاندے پر مویاں ماما والے رو رو آپے چپ کر جاندے مویاں ماما والے رو رو مویاں ماما والے رو رو آپ ہی چپ کر جاتے گرامی قدر حضرات آخری ویلے بھی سیدہ نے آئی دعا کی تھی یا اللہ یہ میرے جگرات قبول نے تو میرے بابا دی امت گناہ معاف فرما